بابا جی آہندے ہوندے سن کہ ماڑے دی مر گئی ماں تے کوئی نہیں لیندا ناں، ایہہ تگڑے دا مر گیا کتا تے سارا پنڈ نہیں ستا۔ شاہ جی، پہلے دور دے وچ لیٹریناں کوئی نہیں سن، باتھ روم، واش روم کوئی نہیں سن ہوندے۔ اساں اپنیاں اکھاں دے نال جاندا جاندا دور ویکھیا کہ بیبیاں کٹھیاں ہو کے نا تے شامیں باہر ہون جاندیاں ہوندیاں سی نا، باہر بہن نا پیشاب شوب کرن جانا۔ ایہہ بندیاں وی باہر ہی بہہ بہو جانا کرنا کتے، ایہہ بچیاں باہر روڑی شوڑی تے کتے نالی نولی تے بہہ بہو جانا کرنا۔ اوہ کسے ماڑے دا بچہ بیٹھا سی، نالی تے پیشاب پیا کردا سی، کسے جنے دا چکر لگا، اس ماریا ٹھڈا، اس آکھیا، "اٹھ فلانیا ڈھینگڑیا، توں ہاں کی راہ چ گند پایا، بو پائی۔" اگاں گیا نا جدوں، تے کسے تگڑے دا بچہ بیٹھا، اس ویکھیا تے اس آکھیا، "چڑھ صاحب، گئے ہو رہے نیں، ہیں؟" اچھا، ساڈے بلڈ پریشر بڑے سیانے نیں۔ اج توں کسے ماڑے نوں ویہندے نیں، فوراً ایہہ ہائی ہو جاندے نیں۔ جو تگڑے کسے نوں ویہندے نا، بااثر بندے نوں، اسے ویلے ساڈے بلڈ لو ہو جاندے نیں۔ ماڑے دے بچے دا پیشاب بو پے گئی اے، گند پے گیا، تے تگڑے دے گھگے ہو گئے نیں۔ ہائے ہائے، ساڈی عوام، ساڈی مخلوق چڑھدے سورج نوں سلام کرن والی۔ کہ بندہ سی تے اوہدا ناں سی پرسرام، اوہنوں ساریاں پرسو، پرسو ماڑا سی نا۔ ایہہ گل ذہن دے وچ رکھیا، جو حالات ماڑے ہون نا، ایہہ وقت ماڑا چلدا ہوئے پیا، سدھے ناں نال نا، ایہہ سدھے منہ گل کرنا کوئی نہیں پسند کردا، سدھے ناں نال مخاطب کوئی نہیں کردا۔ اوہ پرسرام نوں ساریاں پرسو، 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 پرسو پیا آکھنا۔ کجھ حالات اوہدے کجھ عرصے توں بعد تھوڑے جیہے پہلاں نالوں ٹھیک ہوئے، اوہنوں ساریاں نا پرسا جی آکھنا شروع کر دتا، "پرسا جی کی حال اے؟ چوہدری پرسا جی کی حال اے؟" حالات اگے نالوں وی بہتر ہو گئے، ساریاں چوہدری پرسرام، چوہدری پرسرام، چوہدری پرسرام۔ جدوں اوہدے حالات ماڑے سن، اوہنے اپنی سٹوری سناندیاں ہویاں اس آکھیا، "اس غریبی کے تین نام، چول، گانڈو تے بے ایمان، اور اس مایا کے، اس دولت کے تین نام، پرسو، پرسا، پھر پرسرام۔" ہائے ہائے، حقیقت بات اے، ایہہ تساں ویکھیا ہونا اپنیاں اکھاں دے نال، جیہدے کول پیسہ نہ نا ہووے، بھاویں اوہ سکا بھرا ہووے، اوہنوں بھرا دسدیاں لوک شرماندے نیں کہ ایہہ میرا بھرا اے۔ تے جیہدے کول پیسہ ہووے نا، اوہدے نوں آہندے نیں کہ اوہدے نال میرے بھراواں وانگوں تعلق نیں، ساڈے بڑے گہرے ریلیشن نیں، بڑے بھراواں نالوں اگے مینوں۔ اوہدے کول پیسہ جو وے، تاں تینوں بھراواں نالوں اگے وے۔ کئی بھیناں ترسدیاں مر جاندیاں نیں۔ کئی بھرا ترسدے مر جاندے نیں کہ سانوں بھرا پچھ لے۔ کئی بھیناں آہندیاں کہ سانوں بھرا پچھ لے، کئی بھرا کہ سانوں بھیناں پچھ لین، کہ ساڈے نال وی سلام لے لین، چلو اسیں ماڑے آں، خیر کوئی گل نہیں، پر سانوں پچھ لین، کتے رشتے ہی سانوں پچھ لین، اونج حال چال ہی پچھ لین۔ اسے گل دے وچ ہی مڑ گئے نیں۔ اکنا نوں رب اتنا دیوے کہ بس بس کہن زبانوں، کئی وچارے روندے ترسدے ٹر گئے ایس جہانوں۔ اور صحنِ غربت میں قضا دیر سے نہ آیا کر، صحنِ غربت میں قضا دیر سے نہ آیا کر، خرچ تدفین کا لگ جاتا ہے بیماری پر۔ غریب ہونا، ایہہ تہانوں میں اک گل دساں، غصہ نہ کریو میری گل دا۔ یا تے اپنا ناں پیدا کر لو، یا فیر اپنا تعلق اینا پیدا کر لو، یا فیر اپنا پیسہ اینا کو بنا لو کہ تہاڈا ناں ہووے، نہ تے تہاڈے مرے دی پوسٹ کوئی نہیں جے شیئر کردا۔ ماڑے بندے دی کنیاں کو پوسٹاں شیئر کیتیاں نیں، کوئی غریب مر جے، کون اوہدا ناں نہیں کوئی دسدا، اوہدا ناں کوئی نہیں لیندا کہ ساڈا گوانڈھی وی کوئی مر گیا۔ کوئی تگڑا مر جے دوجے ضلعے دے وچ، اوہدیاں بلا وجہ اوہ ساڈے چاچو لگدے نیں، اوہ ساڈے فلانے لگدے نیں، ساڈے ڈھینگڑے لگدے نیں۔ حقیقت تہانوں میں بات دسنا، اپنا دوہرا معیار چھڈو۔